مہنگائی نوں روکن دا ماحول بناؤنا پینا اے۔ مہنگائی نوں روکن دا ماحول بناؤنا پینا اے، پرسی اپنے اکھراں نوں پٹرول بناؤنا پینا اے۔ تے بھول پنے وچ ماں توں آٹا لے کے چڑی بنائی سی۔ بھول پنے وچ ماں توں آٹا لے کے چڑی بنائی سی۔ لکھ افسوس کہ ہن سانوں پستول بناؤنا پینا اے۔ اور پنجابی غزل دے دو چار شعر سنا کے اجازت چاہواں گا، ہے کہ پرسی جدوں نصیب نوں گنجھلاں پے گئیاں، پرسی جدوں نصیب نوں گنجھلاں پے گئیاں، تے ویلے دی ترتیب نوں گنجھلاں پے گئیاں، تے انج تڑفایا مہنگائی دی سولی نے، انج تڑفایا مہنگائی دی سولی نے، جسے نال صلیب نوں گنجھلاں پے گئیاں۔ اور حاکم دے سب دعوے انج ہوا ہو گئے، حاکم دے سب دعوے انج ہوا ہو گئے، اکھراں نال خطیب نوں گنجھلاں پے گئیاں۔ تے تڑف تڑف کے ناڑاں انج تباہ ہوئیاں، تڑف تڑف کے ناڑاں انج تباہ ہوئیاں، لبھدیاں نبض طبیب نوں گنجھلاں پے گئیاں۔ تے کسراں کرے وچارا چارہ جنت دا، کسراں کرے وچارا چارہ جنت دا، روٹی نال غریب نوں گنجھلاں پے گئیاں۔ تے جد وی اوہنوں ملن دا کوئی راہ کڈھیا، جد وی اوہنوں ملن دا کوئی راہ کڈھیا، پرسی ہر ترکیب نوں گنجھلاں پے گئیاں۔